بسم اللہ الرحمن الرحیم۔ میں اس وقت علی پور چوک گوجرانوالہ دے نزدیک قائد اعظم ٹاؤن وچ کھڑا واں۔ کجھ دن پہلے ماڈل ٹاؤن توں پرانے سنگی مینوں ملن قائد اعظم ٹاؤن وچ آئے۔ اوہناں وچ طارق بٹ صاحب وی سن، جنہاں دا TSC channel اے، تے اوہ اس گل توں بڑے متاثر ہوئے کہ ایتھے لوکاں نے اپنے گھراں اگے سبزیاں تے پھلدار درخت لائے ہوئے نیں۔ اوہناں مینوں مشورہ دتا کہ ایس چیز نوں ہائی لائٹ کرنا چاہیدا اے۔ اس چیز نوں پیش نظر رکھدیاں ہویاں اج میں تہانوں قائد اعظم ٹاؤن وچ مختلف جگہ تے لے جاواں گا تے وکھاواں گا کہ کس طرح لوکاں نے تے کیہڑیاں سبزیاں لائیاں نیں تے کیہڑے پھلدار درخت لائے نیں۔ ایہہ تسی ویکھو، ایہہ بالکل تھوڑی جیہی جگہ اے تے ایہنوں کس خوبصورتی نال استعمال کیتا ہویا اے۔ ایہہ امب دا درخت اے، دیکھ رہے او تسی، ایہہ پھل وی لگا ہویا ایہنوں۔ ایہدے نال ہی ایہہ مسمی دا پودا اے تے مسمی لگے ہوئے نیں۔ تے تھلے تسی دیکھو، ایہہ لیمو دا پودا اے اور ایہہ انار دا پودا لگا ہویا اے۔ یعنی چار پودے نالو نال لگے نیں۔ تے اس توں علاوہ دیکھو، ایہہ موتیے دا دیوار نال لگی ہوئی اے تے اس دے نال گلاب دا پودا وی اے۔ فیر دیکھو تسی، ایہہ دو خوبصورت پودے وی لگے نیں، ایہہ نالو نال اک گملے چ۔ تے ایہہ دیکھو دھنیا لگا ہویا اک نکر چ۔ تے ایہہ دیکھو کس خوبصورتی نال کریلیاں دیاں ولاں نوں پودیاں نال ڈوری بنھ کے تے ہاں جی، بہت خوبصورت لگ رہیا ماشاءاللہ۔ تے کریلے وی لگن گے۔ تے ایہہ نال ہی پراں ٹماٹراں دی پنیری جیہڑی اے، ایہہ لگی ہوئی اے۔ تے تسی دیکھو، بالکل 5-4 فٹ وچ تقریباً اٹھ پودے لگے نیں، سبزی لگی اے تے کتنی تھوڑی جگہ نوں کتنی خوبصورتی نال استعمال کیتا گیا۔ تے ہن اسی چلنے آں، ایہہ سامنے دیکھو تسی کہ تھوڑی جیہی جگہ چ ایہناں کی لایا اے۔ سامنے کوٹھی اے جی، تے ایہدے سامنے تسی دیکھنا، ایہہ تہانوں میں لے کے جا رہیا واں۔ ایہہ ایہناں، ایہہ تہانوں نظر آؤنا شروع ہو گیا ہوئے گا، پیاز لایا اے۔ پیاز اتنا سنگھنا اے، دیکھو، ایہہ دیکھو، پیاز لگا سارا۔ ایہہ اپنی کوٹھی دے سامنے ایہہ دیکھو نا، پیاز لگایا نا۔ تے ایہہ ٹماٹر وی لائے نیں، ایہہ دیکھو نا، ایہہ بینگن دے پودے لائے نیں، ایہہ پیاز اے، فیر ایہہ مرچاں دے وی پودے لگے نیں، دیکھو تسی۔ تے اتنا ایہہ سنگھنا پیاز اے، تسی دیکھو کہ میرا خیال اے کہ اپنی پورے گھر دی ضرورت ایتھوں پوری کر سکدے نیں۔ یعنی ایہہ تھوڑی جیہی جگہ نوں اپنے گھر دے سامنے نا استعمال کیتا اے خوبصورتی دے نال۔ تے ہن اسی ہور اگے جا کے کچھ جگہ تے دیکھنے آں اوہناں کیہڑیاں سبزیاں لائیاں نیں تے کی کیتا اے۔ ایہہ ہن اسی تھوڑا اگے آ گئے آں تے تسی ایہہ دیکھو، ایہہ دلدار صاحب تہانوں نظر آ رہے نیں، ٹوپی ماشاءاللہ ایہناں پائی اے، نماز پڑھ کے سدھا اپنے گھر دے پچھلے سائیڈ ول ایہناں خالی جگہ اے تے اوتھے دیکھو ایہہ ایہناں سبزیاں لائیاں ہوئیاں نیں۔ دلدار صاحب SST general نیں تے ہن ایہہ گورنمنٹ جامع سکول گوجرانوالہ توں ریٹائر ہو چکے نیں۔ ماشاءاللہ ایہناں بڑی خدمات نیں ایہناں دیاں محکمہ تعلیم وچ۔ تے ریٹائرمنٹ توں بعد ایہہ بہت اچھا ایہہ مشغلہ ایہناں دا۔ ایہہ دیکھو، ایہناں ایہہ کدو لگائے ہوئے نیں۔ ایہہ کدو اوہ نیں جیہڑے لمبے لمبے کدو ہوندے نیں۔ اک تاں گول ہوندے نیں نا، ایہہ دیکھو میں تہانوں دکھانا، ایہہ لمبا کدو، ایہہ دیکھو ماشاءاللہ اگے ہوئے نیں۔ تے بہت ہی چھوٹے چھوٹے وی تسی دیکھو کدو شروع ہو گئے نیں لگنے، ٹھیک ہے۔ تے اس توں علاوہ دیکھو تسی ایہناں ایہہ بھنڈیاں دے پودے نیں، مسلسل تہانوں نظر آ رہے ہون گے لگے نیں۔ بھنڈی توری جیہڑی ہے جی سر، بھنڈی توری ساری نظر آ رہی۔ تے ایہہ شملہ مرچاں دے پودے جے، دیکھو شملہ مرچاں دے پودے۔ تے ایہہ دیکھو ایہناں دھنیا وی لایا ہویا ہے، پر خوبصورت بڑا گرین گرین نظر آ رہیا بڑا ماشاءاللہ۔ تے فیر ایہہ اگے ٹماٹر لگے نیں، ٹھیک ہے سر۔ تے ایہہ کریلے جے۔ ایہہ کریلیاں دا دیکھو، کریلے دی ولاں شروع ہو گئیاں نیں ماشاءاللہ۔ تے ایہہ نال ایہناں کوئی ٹاہنیاں جیہیاں لائیاں نیں کہ ایہناں دے اُتے چڑھ جان گے تے ذرا اچھے لگن گے۔ تے ایہہ نال ہی تسی ویکھ رہے ہو، مالک چیمہ صاحب تہانوں نظر آ رہے ہون گے۔ مالک چیمہ صاحب دلدار صاحب دے دوست نیں۔ ماشاءاللہ ایہناں دی 75 سال عمر جے تے جواناں وانگر نسدے بھجدے نیں تے جواناں وانگر ایہناں دیاں امنگاں تے ترنگاں جیہڑیاں نیں جوان نیں۔ تے ایہہ ہن دلدار صاحب نوں ایتھے ملن آئے ہوئے نیں۔ تے اصل وچ ایہناں وچ اک بڑی خوبصورت گل وی ہے کہ ایہہ آپس وچ بیج دا تبادلہ وی کردے نیں، اک دوسرے نوں بیج دیندے نیں۔ کوئی کسے ول ٹماٹر لگے نیں، اوہدی پنیری اک دے دین گے۔ اس طرح ایہہ شیئر کردے نیں۔ ایہناں نال، اس چیز نال محبتاں وی تقسیم ہوندیاں نیں، پیار وی ودھدا ہے تے خوبصورت سنگت وی میسر وچ آندی ہے۔ تے ماشاءاللہ اگے میں تہانوں دکھانا واں۔ تے ایہہ تسی ویکھو، لوبیا لایا ایہناں۔ ایہہ دیکھو لوبیا، لوبیا لگا ہے ماشاءاللہ، بہت خوبصورت۔ تے ایہہ ولایتی جی چائنیز؟ چائنی لہسن ویکھو لایا نا، چائنیز لہسن۔ ایہہ موٹا ہوندا ہے؟ اچھا جی، ماشاءاللہ۔ ایہہ دیکھو چائنیز لہسن لگا ہویا۔ فیر ایہہ بھنڈیاں نیں، دیکھو تسی، بھنڈیاں لائیاں ہوئیاں نیں۔ تے ایہہ دیکھو تسی، ایہہ بھنڈی دے دیکھو ہن پھل وی لگنا شروع ہو گیا بھنڈیاں۔ تے ایس ٹاؤن دے وچ بھنڈیاں، کریلے تے اپنا ایہہ بہت زیادہ، کدو تے دوسری بھنڈیاں دے تے کافی تہانوں نظر آؤن گے ہیں ایتھے ماشاءاللہ، جیہڑی سیزن دا پھل ہے۔ تے ہن اسی ہور اگے چلنے آں تے ہور مزید جیہڑیاں پھل سبزیاں نوں ویکھیے۔ ایہہ تسی ویکھو سوہانجنے دا خوبصورت درخت، ماشاءاللہ۔ ایہدیاں دونوں ٹہنیاں، دونوں تنے گلوکڑیاں پاندے ہوئے اُپر ول ودھ رہے نیں اور بہت ہی خوبصورت لگ رہے نیں۔ تے ایہہ ویکھو کیلے دا وی لگا ہویا پودا اور دیگر پودے ایتھے لگے ہوئے نیں۔ تے ہن اسی مزید اگے چلنے آں۔ ایہہ تسی دیکھو، ایہہ امب دا درخت ہے، کافی وڈا لگا ہے تے پھل وی نظر آ رہیا، چھوٹے چھوٹے امب لگے نیں۔ ایہہ نال انجیر دا درخت ہے۔ تے ایہہ تسی دیکھو، انجیراں لگیاں نیں۔ تے اس توں علاوہ ایہناں ایہہ قہوے دا پودا، قہوے دے پودے لگائے نیں۔ ایہہ فیر اپنے لان وچ اگے نا کالا گلاب، ایہہ فیر ہے اک ہور گلاب، مختلف قسم دے گلاب لگے نیں، مختلف قسم دے پھل لگے نیں۔ تے بہت خوبصورت لگ رہیا ہے سارا۔ تے اگے پھلیاں ایہناں بہت زیادہ لگائیاں نیں، دیکھو تسی، ماشاءاللہ بہت۔ تے ایہہ لیمو دا پودا اے۔ تے ایہہ اپنا، ایہہ دیکھو تسی، چھوٹا جیہا پودا اے انجیر دا، تے کتنیاں انجیراں لگیاں نیں، انجیراں نال بھریا ہویا۔ دیکھو تسی ایہنوں، ماشاءاللہ۔ اگے فیر ٹماٹر دیکھو تسی، ایہناں لائے نیں اپنا گھر اگے۔ ایہہ ٹماٹر نیں۔ اگے فیر کدو نیں، لمبے کدو جیہڑے نیں۔ تے ایہہ دیکھو لگا، پھل لگا نیں، لمبے کدو ماشاءاللہ۔ تے تمام لوکاں نے اپنے گھراں اگے بہت خوبصورت پھلاں والے درخت تے سبزیاں لائیاں ہوئیاں نیں۔ ہن اسی مزید اگے چل کے دیکھنے آں کی کی لگا ہویا۔ ایہہ تسی ویکھو جناب، تہانوں حفیظ الرحمان صاحب نظر آ رہے نیں۔ ایہہ واپڈا دے بہت وڈے افسر نیں تے 19ویں گریڈ وچ ریٹائر ہوئے نیں تے اکاؤنٹس نال ایہہ متعلقہ سن۔ تے ہن دیکھو اپنے ایہناں گھر دے اگے ماشاءاللہ بڑیاں سبزیاں لائیاں نیں تے ایہہ پھلیاں لگیاں نیں، ایہہ ٹماٹر لگے نیں اگے، اور ایہہ جناب کدو لگے نیں۔ تے اوہ اگے وی کالی توری دیاں دیکھو، میں اگے جا کے تہانوں، ایہہ تسی دیکھو، اصغر علی سندھو صاحب نیں، ریٹائرڈ ٹیچر نیں، تے اوہناں دے نال خالد جاوید صاحب نیں۔ ایہہ اپنے کھڑے نیں لیمو دے درخت دے کول۔ تے ماشاءاللہ ہور وی ایہناں بڑے درخت لگائے نیں۔ ایہہ لیمو دا درخت دیکھو، ایہنوں ماشاءاللہ پھل وی لگا ہویا اے۔ ایہہ دیکھو تسی۔ چل۔ ایہہ تسی ویکھو، رانا اشرف صاحب ریٹائرڈ ٹیچر دے گھر دے سامنے ایہہ کتنی خوبصورت کیاری اے جناب۔ ایہہ اُتے وی ماریا جی کیمرہ، مکان وی دکھا چھڈو۔ ایہہ دیکھو تسی کھجور دا درخت، تے ایہنوں پھل وی لگنا شروع ہو گیا۔ تے ایہہ انگوراں دیاں ویلاں جے۔ ایہہ مجددی صاحب دی رہائش اے، ایہدے باہر لگے ہوئے نیں۔ ایہہ وی کھجور دا اک ہور درخت لگا ہویا۔ تے ماشاءاللہ بہت خوبصورت۔ ایس ویلے میں ایس جگہ تے کھڑا، اگر قائداعظم ٹاؤن توں اینٹر ہوئیے تے بالکل آخر تے اسی پہنچ جائیے۔ تے ایہہ دیکھو سورج مکھی دا پودا اے، تے نالوں نال فیر مین گیٹ تک مختلف قسم دے پودے لگے ہوئے نیں۔ تے ایہہ دیکھو تسی۔ اگے نہیں دکھایا جی۔ تے ایہہ ہن مسلسل ایہہ گیٹ تک جاندے نیں پودے۔ تے میں ہن گیٹ تے پہنچ کے اوتھے فیر جا کے تہانوں نا گیٹ دا جیہڑا اک منظر اے یا اوتھے ارد گرد جیہڑا ماحول اے، اوہ جناب پیش کراں گا۔ میں ایس وقت قائداعظم ٹاؤن they get باہر کھلوتا ہاں۔ ایس ٹاؤن دے صدر خواجہ ضیاء اللہ صاحب نیں۔ خواجہ ضیاء اللہ صاحب دیاں خدمات ٹاؤن نوں سوہنا تے خوبصورت بنان تے ٹاؤن نوں سہولتاں فراہم کرنے چ مثالی نیں۔ طاہر مکی صاحب جنرل سیکرٹری نیں، اوہ وی خواجہ صاحب دی ٹاؤن دی بہتری لئی بڑی ہیلپ کردے رہندے نیں۔ تسیں سبزیاں لاؤ، درخت لاؤ، تبدیلی دے عمل دا مشاہدہ تہاڈے سامنے آؤندا اے۔ کتھے اک چھوٹا جیہا بی تے کتھے تناور درخت۔ ایہہ چیز تہاڈے اندر جین دی امنگ پیدا کردی اے تے تہاڈی حیاتی وچ امید دے دیوے بالدی اے۔ اگر تہانوں وی لاگ پسند آئے تے ایہنوں لائک کرنا، کمنٹ کرنا تے چینل نوں سبسکرائب کرنا۔ اللہ حافظ۔